أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم. یا خاتم دا تفسیر دیتا اللہ مہربانی دا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا خاتم دا تفسیر دیتا اللہ مہربانی دا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا یا خاتم دا تفسیر مبارک شفا بربار قبول محنتو نکرا اللہ پخپل دربار یا خاتم دا تفسیر مبارک شفا بربار قبول محنتو نکرا اللہ پخپل دربار یا داغتا ونم کلو محنت لی خوشالی دا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا یا خاتم دا تفسیر دیتا اللہ مہربانی دا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا یہاں کا خوش قسمت وہ چیزوں ناستو پائے خلاصا یا ویردو دا رب کا نام شورون تروناسا یہاں کا خوش قسمت وہ چیزوں ناستو پائے خلاصا ویردو دا رب کا نام شورون تروناسا دا پمونگ ٹولو دا اللہ مہربانی دا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا خاتم دا تفسیر دیتا اللہ مہربانی دا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا یا دل تنن راغالی خولی عالیمان دی وقت پاک اللہ تلا کاسپوری آسمان دی یا دل تنن راغالی خولی عالیمان دی وقت پاک اللہ تلا کاسپوری آسمان دی دا زمونگا دا پارپا واللہ خوش قسماتی دا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا یا کڑے فرمائش حافظ عمر دے پا بار بار یا ما حافظ اکراشور تالی کلی دی اشعار یا کڑے فرمائش حافظ عمر دے پا بار بار ما حافظ اکراشور تالی کلی دی اشعار زما حافظ اکراشور کا بیا بیا مبارکی دا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا خاتم دا تفسیر دیتا اللہ مہربانی دا کڑی مولانا اسد صاحب ڈیرا فریدا